الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الرسل، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسوله النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. درود شریف سب نے پڑھ لیا ماشاءاللہ. جنہاں درود شریف پڑھے ہے اگر برا محسوس نہ کرو تو تھوڑا تھوڑا قریب آ جاؤ.
اپنے دلوں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا جتنا پیار، جتنی محبت، جتنا عشق دلوں لے کے بیٹھے اتنا زور لا کے بآواز بلند ایک مرتبہ پھر دے اللہم صلی علی محمد وعلی آلہ وصحبہ انتہائی قابل صدر احترام حضرات علماء کرام، قابل قدر بزرگوں، دوستوں، عزیز طالب علم بھائیوں، عالم بعمل فاضل اکمل برادر مکرم حضرت مولانا مخلص عبداللہ صاحب دامت برکاتہم العالیہ، انہاں دی دعوت تے تحریک خدام اہل سنت دے زیر اہتمام اس گلشن دے اندر، اس سنی کانفرنس دے اندر حاضری اور تواڈی زیارت دا موقع ملے، یقیناً میرے تو پہلے جیت علماء کرام اپنے خطابات فرما چکے ہیں اور میرے تو بعد بھی ملک دے نامور جیت علماء کرام دے بیانات ہون گے۔ اللہ پاک اس کانفرنس دا ایک ایک لمحہ اپنی بارگاہ قبول فرمائے اور اس کانفرنس دے جتنے بھی بانیان سن، بالخصوص قائد اہل سنت حضرت اقدس قاضی مظہر حسین صاحب رحمہ اللہ تعالی، حضرت اقدس حکیم غلام نبی صاحب رحمہ اللہ تعالی، اور جتنے بھی لوگ سن جڑے دنیا تو جا چکے نے، اللہ پاک انہاں دی قبراں تے کروڑا رحمت اور جتنے رفقاء احباب تحریک خدام اہل سنت دے زیر اہتمام و انتظام کانفرنس اور جلسے کروا کے تانوں ایمان اور عقیدے دی غذا فراہم کرتے ہیں، اللہ پاک سب دی جان، مال، عمر، زندگی، رزق وچ برکت ہی برکت عطا فرمائے۔ ایویں تو کوئی شک نہیں کہ جلسے سن سن کے مولویوں تو بڑے عالم ماشاءاللہ تسی آؤ، تو میں ایک چھوٹا جہا طالب علم ہاں، اپنے اکابرین تو پڑھیا سبق وصول، لیکن اس امید نال کہ جدوں بھی حضور علیہ السلام کا نام سنو تے آپ کا نام سن کے ذوق، شوق، محبت نال عبادت سمجھدے ہوئے اور اے عقیدہ رکھ کے کہ قیامت دے دن میرے مصطفیٰ دی شفاعت نال ہی بیڑا پار ہوئے گا، کہ حضور دا نام سن کے سارے بلند آواز نال کی کہو گے، جتنی محبت ہے اتنا زور تھوڑا جہا اور زور لاؤ، صلی اللہ درود پڑھو، درود دی برکت نال اللہ ساڑھے ملک دے حال تے رہے، کہو آمین۔ درود پڑھو، اللہ درود دی برکت نال وطن عزیز ملک پاکستان دی حفاظت فرمائے، درود پاک دی برکت نال اللہ ساڑھے ملک نو سالمیت اور استحکام نصیب فرمائے۔
درود پاک دی برکت نال اللہ پاک افواج پاکستان دی حفاظت فرمائے۔ بولو حضور علیہ السلام کا نام سن کے کی پڑھو گے؟ جنہیں محبت اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اور عقیدہ اے رکھ کے درود پڑھو کہ میں بلکسر دی زمین میں بیٹھ کے درود پڑھا گا کہ میرا درود فرشتے گفٹ پیک کر کے میرے مصطفیٰ دی بارگاہ پیش کرے گا، اور میں بلکسر دی زمین میں بیٹھ کے درود پڑھا گا تو مینوں ثواب ملے گا۔ جڑا بلکسر دی زمین تے بیٹھ کے درود پڑھے ثواب ملتا ہے کہ بولو بھائی؟ ویسے بھی جمعے دی رات ہے، بلکہ درود پڑھن نال صرف ثواب نہیں ملتا بلکہ بندہ روحانی طور تے نا اونچا ہوتا ہے۔ کی ہوتا ہے؟ اونچا ہوتا ہے، تے وہ صرف 10 یا 20 فٹ اونچا نہیں ہوتا۔ درود پڑھ پڑھ کے بندہ پھر ایڈا اونچا ہوتا ہے کہ وہ ٹردا پھر مکے دی گلی چ ہوتا ہے تے جتیاں دی آواز جنت دے بازاراں تک پہنچ جاتی۔ جیڑا بندہ بلکسر دی زمین تے بیٹھ کے درود پڑھے وہ اونچا ہے یا نہیں؟ بولو بھائی، اجی تے شری اذان بھی نہیں ہوئی، تھوڑا یہ حال ہے، بولو سارے ہے کہ نہیں اونچا؟ جیڑا بلکسر دی زمین تے بیٹھ کے درود پڑھے وہ تے اونچا ہے، وہ کتنا اونچا ہوئے گا کہ جیڑا بلکسر تو درود پڑھنا شروع کرے تے درود پڑھدا پڑھدا پاکستان دی حداں کراس کردا کردا پہنچ جائے میرے نبی دے شہر سبحان اللہ، تے جی ایڈوانس سبحان اللہ تے کھول کر یہ سانجی شہر ہے، اونچی بولو بلند آواز نال درود پڑھدا پڑھدا پہنچ جائے مدینہ پاک وچ، اے پھر اگوں اپنا اپنا ایمانی کیفیت حق دے جے درود پڑھ پڑھ کے پہنچن والا مدینے چ ہوے نا قاسم نانوتوی، او پھر پیرا تے جتیاں لا لے، او پھر جتی پہن کے مدینے دی سرزمین تے نہیں ٹرنا۔ تے جیڑا بندہ میرے محبوب علیہ السلام دے روزہ اقدس تے حاضر ہو کے درود پڑھے، عقیدہ اے رکھے کہ میں درود پڑھ رہا تے میرا مصطفیٰ میرا درود سن رہے، جنہاں دے عقیدہ ہے سبحان اللہ کہو، جنہاں دا نہیں وہ بشک کرو کہ میں درود پڑھ رہا تے میرا سونا میرا درود سن رہے۔ بلکسر چ درود پڑھیے تے ثواب ملتا ہے نا، روزے تے حاضر ہو کے درود پڑھیے ثواب بھی ملتا ہے تے اگوں جواب بھی ملتا ہے۔ جی عام سمپل جی گل ہے، جیڑا بندہ 10 دن رہ جائے نا میرے نبی دے شہر اللہ سب کو لے جائے، دنیا تو بھی اللہ مدینے لے جائے، کہہ چھڑو آمین۔ جیڑا بندہ 10 دن مدینہ پاک وچ رہ کے آندا ہے، وہ جدوں بلکسر واپس آندا ہے تے لوکی اودے نال جفیاں بھی پاندے نے، مصافحہ کردے، اودے ہاتھ چومدے، بندہ تے وہی ہوندا ہے نا جیڑا مدینہ پاک وچ جان تو پہلے دودھ وچ پانی بھی پاندا سی، ملاوٹ بھی کردا سی، ناپ تول چ کمی بھی کردا سی۔ ہوڑوں نو کہیے یار ہویا کہ یہ جفیاں مسافے معاندے تے ہر بندہ کہے گا مولوی صاحب ہن اے بھی تے دیکھو نا اے نال جفی کیوں نہ پائیے کہ مدینے دی ہوا جو لگ جائے، جے سارا مجمع
جا کے سبحان اللہ کبھی تے اگلا جملہ کہنا جڑے آپ چاہتے ہو نا کہ مرن لگے بھی زبان تے سبحان اللہ ہوئے وہ بولو. دوستو جڑا بندہ 10 دن نبی دے روزے تے بیٹھ کے درود پڑھے وہ بڑی قسمت والا ہے. تے کبھی وہی قسمت دے بارے میں سوچیا کر کہ جیڑا حسین احمد مدنی 10 دن نہیں 17 سال تک میرے نبی دے روزے تے بیٹھ کے درود پڑھتا ہے. تے جی ہور اچھی سبحان اللہ تے ہو اگلی گل بلند آواز نال جیڑا شیخ العرب والعجم حضرت سید حسین احمد مدنی رحمت اللہ علیہ 17 سال نبی دے روزے تے بیٹھ کے درود پڑھے وہ بڑا اچھا ہے. تے کدی وہی قسمت دا بھی سوچیا کرنا کہ جیڑا شیخ الحدیث حضرت مولانا محمد زکریا آکھو یار رحمت اللہ علیہ کہ جیڑے اتھے گئے نے تے درود پڑھتے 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 سویں جنت البقیع تے جیڑا جنت البقیع دفن ہو گیا دیوبندی بریلوی اہل حدیث سارے ہی کہتے یار تے بڑی قسمت ہے تے جنتی بندہ ہے اینو جنت البقیع دی مٹی نصیب ہو گئی. ہن جڑے صحابہ دے سچے غلام ہو ذرا سبحان اللہ اچھی کرو اور بلند آواز نال. کھانا میرا خیال لیٹ ہو گیا کہ بچے کی اچھی سبحان اللہ کہو کہ اللہ پاک پھر فریش تے گرم کھانا کھلائے گا. بولو ذرا سارے جیڑا جنت البقیع سو گیا وہ مقدرہ ہے. بولو یار وہ بڑا مقدر ہے. یہ جنت البقیع دفن ہو گیا. جیڑا جنت البقیع دفن ہو جائے انہوں نے مقدر والا ماننا ہے. جیڑا جنت البقیع سو گیا آنا ہی بڑی قسمت والا ہے. تے کبھی انہاں دی قسمت دے بارے بھی سوچیا کرنا جڑے روزے دے وچ نال نبی دے سو گئے ستے بھی نال تے اٹھن گے بھی بولو بولو اٹھن گے بھی تے وہ آپ نہیں ستے مرضی نال جاگدے ہو سبحان اللہ اچھی کہو بلند آواز نال وہ آپ نہیں ستے. اس روزے کی سون والے ابو بکر نے تے آکھیا بیٹی عائشہ میرا جنازہ اٹھان والے نو جا کے کہنا کہ میرا جنازہ لے جا کے نا حضور دے روزے دے سامنے رکھن تے بس میرا سلام کہہ دینا. اگر روزہ رسول دا دروازہ بغیر ہاتھ لایا جاوے نا کھول تے میں نبی دے نال سلام تے میں کیا مولا اے بغیر ہاتھ لایا تے دروازہ وہ بھی نہیں سی کھلیا جنوں زلیخا نے بند کیتا سی. گل سمجھ آ رہی؟ اوتھے بھی یوسف علیہ السلام کو ہاتھ لانا پیا تے مولا ایتھی کہ ابو بکر نے آکھیا ہاتھ بھی نہیں لانا. اللہ کہندے نے میں کھلانا ہے دروازہ. کیوں؟ جدو نبی اینے دروازے تے آیا سی تے اینے کہنا کو پوچھ کے کھولیا سی. اس لیے میرے دوستو حضور علیہ السلام کا نام سن کے ساری رات اللہ کرے جلسہ چلتا رہے تو تھوڑی زبان تے درود ہونا چاہیے صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے معزز سامعین نماز پڑھتے ہو سال بعد روزہ بھی رکھتے ہو کسے نمازی نو پوچھو سخی نو پوچھو تہجد گزار نو پوچھو عابد زاہد نو پوچھو کہ تیریاں راتاں نو عبادتاں کیوں نے یا یہ نہیں کہنا احمد علی لاہوری والے او برف دے علاقہ دے عطا اللہ شاہ بخاری والے او قید دے اندر قاضی حضرت قاضی مدل حسین صاحب والے ساری زندگی صحابہ دے نامے لا دیتی. دنیا کے ہر بندہ ہر مسلمان او دی ایک کی او خواہ
والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا میرے معزز سامعین میں جنہ لفظ گل کرا آج دنیا دے اندر میرا بھی دعویٰ ہے کہ میں اپنے نبی نال بڑی محبت کرنا تیرا بھی یہ ہوئی دعویٰ ہے کہ میں آمنہ دے چرن نال بڑا پیار کرنا نماز پڑھن والے دا بھی دعویٰ ہے کہ میں نو آمنہ دے چرن نال بڑا پیار ہے تے میں کہیا پروردگار دس تیرے نبی نال دیسی سارے دعویٰ پہ کرنے اللہ کہتے نے گل سن نبی نال پیار کرنا کوئی آسان کام تے نہیں جدوں بندہ نبی نال پیار کرے تے پوچھنا حضرت لاہوری دے کولوں کہ پھر نبی دی محبت دے جرم دے اندر برف دے بلاک تے لیٹنا پیندا ہے جدوں نبی نال پیار کریے تے پوچھنا اللہ شاہ بخاری کولوں کہ کیویں پابند سلاسل ہو کے جیلا وچ رہ کے چکیاں پیڑیاں پہ جاندیاں نے جدوں نبی نال پیار کریے تے پوچھنا حضرت شیخ مدنی رحمت اللہ علیہ کولوں کہ کیویں دکھاں نو اپنے سینے نال لانا پہ جاندا ہے جدوں نبی نال پیار کریے تے پوچھنا امام ابو حنیفہ دے کولوں کہ کیویں جنازہ جیل چوں اٹھوانا پہ جاندا ہے جدوں نبی نال پیار کریے تے پوچھنا امام احمد بن حنبل رحمہ اللہ کولوں کہ کیویں اپنی کمر دے اوپر کوڑیاں دی مار کھانی پہ جاندی ہے جدوں نبی نال پیار کریے پوچھنا حضرت امام مالک رحمہ اللہ کولوں کہ کیویں دکھاں نو اپنے سینے نال لانا پہ جاندا ہے آ ہور گل کواں جدوں نبی نال پیار کریے تے پوچھنا امیر عظیمت کولوں کہ کیویں اپنا سینہ برسٹڈ کرانا پہ جاندا ہے جدوں نبی نال پیار کریے تے پوچھنا مورخ اسلام کولوں کہ کیویں سیشن کوٹ دے اندر تو اندروں جنازہ اٹھوانا پہ جاندا ہے جدوں نبی نال پیار کریے تے پوچھنا ذرا اس جرنیل کولوں کہ کیویں 45 گولیاں اپنے سینے تے کھاڑیاں پہ جاندیاں نے جدوں نبی نال پیار کریے تے پوچھنا ذرا شعیب کولوں کیویں اپنی جوانی قربان کرنا پہ جاندی ہے اے میرے رب کریم مینوں دس تیرے نبی دے نال پیار کرنا آسان ہے یا مشکل اللہ کہتے نے ہے تے بڑا مشکل پر جدوں بندہ دلوں نبی نال پیار کرے تے بڑا آسان ہو جاتا ہے جدوں نبی نال بندہ پیار دلوں کرے تے پھر ویکھ نبی نو موڑیاں تے چکنا بھی آسان ہو جاتا ہے جدوں نبی نال بندہ پیار کرے پھر ہم نبی دا بوجھ اٹھا کے غار دی چڑھائی چڑھنا بھی سوچی ہو جاندی جدوں نبی نال پیار بندہ سچا کرے تے ویکھنا حضرت ابو بکر صدیق وال کہ پھر اپنا کرتا قربان کرنا بھی آسان ہو جاتا ہے جدوں نبی نال بندہ سچا پیار کرے تے ویکھنا حضرت ابو بکر صدیق وال پھر نبی نو چوری دے اندر سلانا بھی آسان ہو جاتا ہے جدوں نبی نال سچا پیار کریے تے ویکھ پھر نبی دے پیار دے اندر اس کالے سپ دے ڈگ کھانے بھی آسان ہو جاتے ہیں گل سمجھ آ بولو ایک اشارہ دے کے آگے چلتے ہیں آپ سبحان اللہ سنائے اللہ بولو جدو آئے نا غار سور میرا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت صدیق دی چھوڑی سی تو 3 دن رہے 3 دن آتا رہے نا تو حضور نے تکیا حضرت صدیق وال کے گلا بھی خوش لب بھی خوش زبان بھی خوش تو حضور نے فرمایا ابو بکر
یہ تیرے ہوٹھاں تے خشکی کیوں ہے؟ فرمایا آقا تو انت نے چھوڑی کی سلایا ہے نا تو میں نے 3 راتاں ہو گئی ہے نا میں صدیق 3 راتاں تو مسلسل جا رہے حضور نے فرمایا اچھا گل سونا ابو بکر دا مطلب ہے تینوں پیاس لگی ہے؟ فرمایا ہاں میرے آقا۔ فرمایا پھر پانی پلاواں جا کے ذرا توجہ کرنا تے حضرت صدیق اکبر نے کیا ہوئے گا اے میرے محبوب ایتھے غار ثور وچ پانی کتھوں آئے گا؟ فرمایا ابو بکر مکے وچ لوکی مکے دا پانی پیندے نے مدینے والے مدینے دا پانی پیندے نے اے صرف میرے نبی نے صحابہ دی شان ہے کہ جن نے جنت دا پانی دیکھنا ہوئے او حضرت حنظلہ دے وجود ول ویکھ لوے تے جن نے جنت دا فروٹ ویکھنا ہوئے او حضرت خبیب دے بد کمرے ول ویکھ لوے تے اج آقا نے فرمایا ابو بکر او ویکھ سجا کوٹھ دے اندر ایک پیالے وچ پانی رکھے ہے سیرت حلبیہ والا لکھدا ہے حضرت صدیق نے آ کے پیالہ اٹھایا تے اس پیالے دے اندر پانی ہے میں کہیا آقا اے کیڑا پانی ہے؟ فرمایا مثل الجنت التي وعد المتقون فيها موجود ہے شہد بھی موجود ہے شراب طہورا بھی موجود ہے اللہ پاک نے فرشتے دی ڈیوٹی لائی ہے کہ نہ چارہ نہراں دا پانی مکس کر کے غار ثور وچ صدیق لئی پہنچا دے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے پیتا تے فرمان لگے آقا میری اللہ نے ہاں ایڈی شان ہے؟ فرمایا ہاں تیری ایڈی شان ہے کہ تو ہے غار ثور اشتی اللہ تنو غار دے اندر ہی جنت دا پانی پیا پلاتا ہے۔ میرے معزز سامعین محرم نہیں کر رہا سا اے میرے نبی دے صحابہ دی شان ہے۔ آج دنیا دے اندر توجہ میرے وال کرنا آج دنیا دے اندر ہر بندہ دعویٰ کر دے کہ میں نو آمنہ دے چاننل پیار ہے لیکن او دا کھانا تے پینا او دی کمی تے خوشی تے شادی او دا اٹھنا تے بیٹھنا تے کمی تے خوشی تے لمحات ذرا ایدے نالوں مختلف ہوندے نے سنت تو ہٹ کے نے اے میرے نبی دے صحابہ نے اونا صحابہ چوئے ایک صحابی ہے جیرا بڑا کم سن تے کم عمر ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم آپ دے کول موجود ہے تے حضور نے فرمایا بیٹا زید اب ایک سامنے کون کھڑے نے؟ فرمایا میرا ابا تے امی کھڑے نے۔ آقا نے فرمایا جائے نال چلا جا۔ حضرت زید فرمان لگے میرے محبوب میں نال نہیں جانا۔ باپ نے آکھیا بیٹا زید ادھر باپ تے ماں ہے ادھر کملی والا ہے ادھر غلامی ہے ساڈے والا آزادی ہے۔ حضرت زید فرمان لگے ابا حضور تیرا باپ ہونا بھی بجا ماں دا جنم دینا بھی بجا یہ ساری چیزاں اپنی جگہ تے بجا نے پر میں زید نو آقا دی مزمل دی چادر نال لگ کے جڑا آرام تے سکون ملدا ہے او مینوں باپ تے ماں دی چھاتی وچوں بھی نہیں ملدا اس لیے میں زید سارا جہان چھڑ سکنا نہ خدا چھڑ سکنا نہ آمنہ دے لال نو چھڑ سکنا میرے معزز سامعین اے کون ہے اے دسترخوان دے باپ تے بیٹا بیٹھ گئے نے روٹی کھان لگے نے تے باپ تے بیٹا
تسی ابو جہل دے خلاف آئے سو اے میرے ابا حضور بدر دے میدان لے اندر تسی میری تلوار بھی ذاتی چاہے سو لیکن میں اپنا ہاتھ روک لیا مینوں خیال آ گیا آخر میرا باپ جو ہے نا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے روٹی کا لقمہ واپس دسترخوان تے رکھ دیتا اور فرمایا بیٹا گل سن اے تیری ادو محبت سی ابو جہل نال کہ تیرا ہاتھ رک گیا اگر بالفرض ہتھوں میری تلوار دے سامنے آ جانا تے میں ابو بکر اپنی تلوار نال تیرا سر تن تو جدا کر کے دنیا نو دس دیتا کہ ابو بکر نو رشتے داری پیاری نہیں محمد دی یاری پیاری حضرت عمر اور رضی اللہ تعالی بولو بھائی حضرت عمر بولو رضی اللہ تعالی سبحان اللہ بلند آواز سے کہو حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت عمر کی بھی کیا بات ہے سبحان اللہ سبحان اللہ واہ عمر جدو گئے سن بیت المقدس فتح کرنا وہ جڑے یہودی سن تورات زبور انجیل کھول کے رہ گئے سن وہ کہنے اور روایات دس دیا نے کہ حضرت ابو بکر تو پیدل چل حضرت عمر پیدل چل رہے سن نا اس ٹائم ایک ہاتھ چ مہار پکڑی تے چلدے چلدے نا حضرت عمر دی جُتی ٹوٹ گئی دوجے ہاتھ چ جُتی پھڑ لئی ایک ہاتھ چ مہار پھڑ لئی وہ سارے یہودی کہنے لگے اے وہ عمر نہیں جنہاں ذکر ساری کتاباں چ حضرت عمر فرمان لگے نہیں میرا نام ہی عمر ہے وہ کہنے لگے ساری کتاباں چ لکھے ہے کہ جڑا عمر ہوئے گا وہ 22 لاکھ مربع میل دا حکمران ہون دے باوجود انہیں جڑا کرتا پہنیا ہوئے گا نا وہ تے 17 جوڑ ہون گے تے اسی تیرے کرتے دے پیول تے جوڑ گینے تے 15 دستے نے دو کوئی نہیں حضرت عمر نے جی کر کے ہاتھ چکیا تے دیکھیا 16 فرمایا دیکھو 16واں جوڑ ایتھے لگے ادھروں ہاتھ چک کے فرمایا میرے کو 17واں جوڑ ایتھے لگے تے جدوں ویکھیا تو کہنے لگے عمر پھر چابیاں پھڑ تیرے نال تے لڑدا شیطان ہی اودا کام ہے اسی نہیں لڑ سکتے تیرے نال اے اوہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ میدان بدر دے اندر میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عمر فرماتے نے بدر دے میدان دے اندر میرے سامنے میرا سکا ماما آیا تے میں اپنی تلوار کڈ لئی تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے تلوار لہرائی اگوں مامے نے ہاتھ جوڑ کے آکھیا اے میرے عمر بھانجا تو میری بہن دا بیٹا ہے تے ویکھ کے اپنی تلوار نال تو مینوں بھی قتل کرے گا حضرت عمر نے فرمایا مامو جان رشتے داریاں اپنی جگہ تے ہون گیاں اے سارے معاملات اپنی جگہ تے نے میں عمر نے جدوں محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیا ہے جدوں دا تے او دے تو بعد میں عمر دا عقیدہ ہے کہ عمر نوں نہ ماما پیارا ہے نہ خاندان پیارا ہے صرف اللہ پیارا ہے تے او دا رسول پیارا ہے اے کون ہے اے میرے نبی دا حسین ہے کہ جنے کلمہ پڑھ لیا تے ساتھ نے کلمہ پڑھیا اے اپنے ماں باپ دا اکلوتا بیٹا اللہ پاک اج دے معاشرے دے اندر ہر مسلمان نو اپنے ماں باپ دی خدمت کرن دی توفیق عطا فرمائے میرے دوستو ماں دی عزت کر باپ دی عزت کر اللہ نے ماں کوئی عظمت کمال دی جی بولنا اللہ نے ماں کو یہ عظمت کمال دی کہ ماں کی دعا پہ مصیبت بھی ٹال
پھر عائشہ ورگی ماں، سبحان اللہ، اونچی بولو یار، وہ صدیقہ مصدیقہ، وہ نبی کی باوفا بیوی، وہ طاہرہ مطہرہ، وہ حریم آشنا بیوی، وہ جس کے آنسوؤں نے بولو یار، وہ جس کے آنسوؤں نے عرش اللہ کا ہلا ڈالا، اور اسی عظمت کو اللہ نے کلام اللہ بنا ڈالا، اور اج دی ماں پتر لئی دودھ سنبھال کے رکھے، گھیو سنبھال کے رکھے، کھانا سنبھال کے رکھے، پیسہ سنبھال کے رکھے، ایسا سڈیوں ماں جنہیں سڈے لئی نبی بھی سنبھال کے رکھیا ہے تے جنت نو بھی سنبھال کے رکھیا ہویا ہے۔ اللہ اکبر یا حیو یا قیوم، اس ماں دا بھی احترام کریا کر۔ توجہ میرے معزز سامعین، حضرت سعد نے کلمہ پڑھ لیا تے کلمہ پڑھن تو بعد صحابہ دا پھر اے ہوئی عقیدہ سی، کلمہ پڑھن تو بعد صحابہ پاویں اگ دے انگارے دے اوپر، پاویں خبیب تختیدار دے اوپر، پاویں عمار و یاسر تبدی رین دے اوپر، پاویں صحابی آل سمیہ دے ٹکڑے، پاویں سنہرہ دی اکھاں کر دیا جان، پر ہونا دا عقیدہ اے ہوئی سی کہ مشکل کوئی پڑی ہو، حاجت اگر کوئی ہو، اللہ کو یاد کر۔ تبلیغ نال سروتا لگا ہے کسی دا؟ تسی تو بولو یار، پہلے نمبر آ جائے، اچھی بولو، یہ ہوئی پہلا نمبر ہے۔ مشکل کوئی پڑی ہو، حاجت اگر کوئی ہو، اللہ کو یاد کر، اللہ کو یاد کر، حاجت روا وہی ہے، مشکل کشا وہی ہے، کھلا ہے اس کا در، کھلا ہے اس کا در، اور خالق وہی جہاں کا ہے، مالک وہی جہاں کا ہے، رازق وہی جہاں کا ہے، داتا وہی جہاں کا ہے، سارا جہاں سوالی، ادنا ہو یا کہ عالی، سب کو اسی کا ڈر، سب کو اسی کا ڈر، اور یعقوب کو رلایا، یوسف کا نہیں بقایا، یوسف کو اس نے لیکن شاہ مصر بنایا، یہ غیب کے خزانے اللہ ہی آپ جانے، ہاں دونوں تھے بے خبر، ہاں دونوں تھے بے خبر۔ سعد کلمہ پڑھ کے گھر آئے نے تے ماں نے آکھیا بیٹا سعد، یا مینوں رکھ لے یا آمنہ دے چان نو رکھ لے۔ حضرت سعد بڑے پریشان ہو گئے، اللہ ادھر ماں ہے، ادھر تیرا اللہ نبی ہے، ادھر آمنہ دا چان ہے، ماں رکھاں تے نبی نہیں رہندا، نبی نو رکھاں تے ماں نہیں رہندی۔ حضرت سعد سے پریشانی دی حالت دے اندر میرے محبوب کو آ گئے،
فرمایا آقا میں کی کروں؟ تسی فرمایا نا کہ جنت بولو بول چھڑو جنت ماں دے ہے ضرور جس دی کوئی نظر نہیں آتی. صدقے جاؤں میں اپنی ماں عائشہ جدا حجرہ ہے بھی جنت تے نظر بھی سارے نو آتا ہے. نظر بھی سارے نو آتا ہے. آقا نے فرمایا گل سن سال اتھی تے پتہ چل رہا ہے کہ ایک پاسے رشتے داریاں ہون، ایک پاسے حقیقات معاملات ہون، ایک پاسے رسم و رواج ہوئے، ایک پاسے میری سنت ہوئے. جڑا ہوندا ہے سچا مومن اور رسماں نو ٹھکرا دیندا ہے، نبی دی سنت نو سیدھے نال لا لیندا ہے اور رواج نو ٹھکراندا ہے، نبی دی سنت نو سیدھے نال لاندا ہے. آقا نے فرمایا زہرا سعد ہی گل تے میں دسی ہے نا کہ جنت ماں دے قدماں وچ ہوندی ہے. ایتھے تیری محبت دا پتہ چلے گا کہ ماں نو رکھنا ہے یا اپنے نبی نو رکھنا ہے. حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ اپنی ماں دی خدمت چاہے نے تے آگے کہتے ہیں امی جان تیرا جنم دینا بھی بجائے، تیرا دودھ پلانا بھی بجائے، تیریاں شفقتاں بھی بجانے، تیریاں محبتاں بھی بجانے. روٹی کھا تیری مرضی، نہ کھا تیری مرضی، پانی پی تیری مرضی، نہ پی تیری مرضی، کھانی ہے تے کھا، مرنی ہے تے مر جا. پر میں سعد دا یہ فیصلہ ہے کہ سعد تیری جیسی لکھا ماں قربان کر سکتا ہے اپنے نبی دے قدمہ دے اوپر. میں ماں چھڑ سکتا ماں پر آمنہ دے چاننوں نہیں چھڑ سکتا. یہ ہے صحابہ دی محبت نبی صلی اللہ بولو صلی اللہ علیہ وآلہ وسلم. اور دوستو اس صحابہ کی گل صرف اسی نہیں کرتے، جاگ دے ہو بولو اس دنیا دے اندر، اس پوری کائنات دے اندر جتنے صحابہ اور جیہو جے صحابہ دے ساتھی میرے مصطفیٰ دے حصے چاہے نے وہ کائنات دے کسے نبی دے حصے سے نہیں ہے نا. اس بات نہیں جننے تے جے ہو جے ساتھی نے حضرت موسیٰ نے بھی ملے سن کہ جدو حضرت موسیٰ نے فرمایا سے کہ آؤ جی آتے چلیے تو انہوں کو کیا کہ ایسی فَتْحَ وَانْتَ وَرَبُّكَ تو جا دے تیرا رب جائے تسی دو میں لڑو. اسی اتھی بیٹھے ہیں، اسی پلیٹ نال جہاد کر سکنے ہیں، حلوے نال کر سکنے ہیں، وہ تھے نہیں ہوں گا. کہ جنہیں میرے نبی دے صحابہ سن اللہ وہ تو پھر بدل والے جب جان لگی تو صحابہ کی حالت یہ سی کہ سارے صحابہ دے پیروں کی جُتیاں بھی نہیں سن، سارے دے سراں تے پگڑیاں بھی نہیں سن اس ٹائم. تے انہاں سارے نے فرمایا آقا تواڈے اشارہ کرن دے اندر دیر ہو سکدی پر ساڈے گردن کتوال دے اندر کوئی دیر نہیں ہو سکدی. دکھ ہوے سکھ ہوے میدان ہوے کار ہوے شہر ہوے جہو جے مرضی حالات آن صحابہ ایڈے مقدرہ والے سن کہ صحابہ نے ساری کائنات نو ٹھکرایا. صحابہ میرے مصطفیٰ دے دکھ دے بھی ساتھی سن تے سکھ دے بھی ساتھی سن. اور پوری کائنات دے اندر جنہ تبرہ جنی تان و تشریح صحابہ کرام دے دیئے کسی ہوتے نہیں. قلم دے ذریعے توجہ ہے، تحریر دے ذریعے میرے علیہ کو یار تحریر دے ذریعے اگلا جملہ سمجھ. لیکن پوری کائنات دے اندر جتنا تان، جتنی تشریح، قلم، تحریر، زبان دے ذریعے صحابہ کرام دے اوپر کہ اللہ دی قسمیں اتنی ہی زیادہ وکالت بھی صحابہ دے حصے تھی. کیا شاہ عبدالعزیز رحمہ اللہ نے تحفہ اسنا عشریہ لے کے صحابہ کی وکالت نہیں کی تھی؟
صحابہ دا وکیل حسین احمد مدنی، صحابہ دا وکیل حسین احمد مدنی تو بعد حق نواز تک سارے صحابہ دے وکیل حضرت قاضی صاحب صحابہ دے وکیل. میں کیا مولا انہاں تے تال ہوئے، انہاں تے تشریح ہوئے، مدرس اٹھ کے خطیب اٹھ کے ادیب اٹھ کے انہاں دی وکالت کر دے آتا ہے میں صحابہ دا وکیل ہاں. پروردگار اس صحابہ دے حصے کائنات دا غیرت مند مسلمان وکالت کرتا نظر آتا ہے. رب آتا ہے چپ کر جا، ایک قاسم نانوتوی تو لے کے اج تک مسلمان ہی صرف صحابہ دے وکیل نہیں، مصطفیٰ بھی صحابہ دا وکیل تے میں خدا بھی صحابہ دا وکیل خدا بھی صحابہ دا بولو. تو میں بڑا سوچنا ہے کہ مولا اس صحابہ دے ناتان کیوں ہوندہ ہے؟ توجہ ہے صحابہ دین اسلام دے موقع دے گواہ ہیں. انجی ہے نا تو دشمن کو پتہ ہے کہ دشمن سمجھتا ہے کہ گواہ جتنا کمزور ہوئے گا مقدمہ بھی کمزور ہوئے گا. وہ اس لئے صحابہ نے انگلی اٹھانا ہے، صحابہ نے دان کرتا ہے. لیکن دوستو کلمے دے گواہ نہیں صحابہ، نماز دے گواہ صحابہ، قرآن اتریا کیویں صحابہ گواہ نے، رکوع سجود نبی دی نماز دے گواہ صحابہ، وضو کلمہ اذان نماز دے گواہ صحابہ. دین دا ایک ایک مسئلہ جڑا میری تے تیرے تک پہنچی ہے وہ دے گواہ صحابہ نے. اگر صحابہ باقی نے اسلام باقی ہے، اگر صحابہ باقی نہیں پھر اسلام باقی نہیں رہتا. اس لئے میرے معزز سامعین صرف کائنات دا غیرت مند انسان ہی صحابہ دا وکیل نہیں، میرا رب بھی صحابہ دا وکیل ہے. ایک آخری گل کہہ کے گل ختم کرنا. رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو غزوے تو ایک غزوے تو واپس آ رہے سن تے حضور علیہ السلام تے صحابہ کرام جی تے ٹھہر دے سن واپسی سفر دے اندر اتھے پانی تلاش کر رہے. جتوں پانی ملتا تے سب تو پہلے مسکینے دے اندر حضور لئی پانی پاتے سن، پھر حضرت ابو بکر لئی، پھر حضرت عمر لئی، عبداللہ ابن ابی رئیس المنافقین بھی نال سی. او دا ایک بندہ آیا تے انہیں کہنے لگے حضرت میرے سردار تے مسکینے جی بھی پانی پاؤ. میرے سارے سردار دے مسکینے جی بھی پانی پاؤ. تے صحابہ کہنے لگے حضور تو بعد نا پہلا نمبر ابو بکر دا. اچھی بولو اسی پہلے پانی ابو بکر دے مسکینے چ پانا ہے، پھر عمر دے مسکینے چ پانا ہے. کیوں کہہ وہ جا کے نا بندہ عبداللہ ابن ابی نو کہنے لگے اور پیسے خرچ کرو اور مدینے دی باغاں چ کھجوراں لے جا کے دیا کرو. ایک گل ہجرت کر کے آئے نے کہ اج سانوں گلاں کرتے نے. قرآن کہتا ہے هم الذین یقولون لا تنفقوا علی من عند رسول اللہ حتی ينفضوا. منافق کہنے لگے انہاں دا خرچہ مت کر دو، انہاں دے کچھ خرچ نہ کریا کرو، اے نبی نو چھڈ کے ٹر جان گے. پر انہاں منافقاں نو نہیں سی پتا اے بھوکے ہون تاں نبی دے نال نے، تے رجے ہون تاں نبی دے نال نے، اے اگ دے انگاریاں تے ہون تاں نبی دے نال نے، اے تختہ دار تے ہون تے خوبہ بندے میں سب کچھ چھڑ سکنا وا، پر میں آمنہ دے پیران چل دے قدمہ دے تلیاں دے اندر ایک کانٹا بھی چپ جائے میں خوبہ میں برداشت نہیں کر سکتا. جب انہوں نے گلاں کیتیاں تے اللہ پاک نے فوراً وکالت کر دیا ہویا فرمایا وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ. اور کھجوراں دے خوشے دیاں گلاں کرن والے منافقو
میں رب کہنا زمین و آسمان دے خزانے دا مالک صرف جی بولو جنہاں دا کدھے بولو ساری کائنات دے خزانے دا مالک صرف اللہ ہے ساری کائنات دا ایک ایک ذرے دا مالک اللہ ہے اپنی کھجورا کول رکھو میرے نبی دے یاراں دے بارے اپنی زبان تے کنٹرول کرو میں اللہ کہنا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ آخری ایک جملہ میرے معزز سامعین صحابہ کھا کے بھی بھوکے رہ کے بھی قربانیاں دے کے بھی ہر مقام تے دیکھے گا اے صحابہ میرے نبی دے نال نظر آن گے اور اینا چو دو اجنے نے جنہیں قیامت تک روزے دے وچ نال نظر آن گے اینا وچوں ایک ایسا ہے جڑا نبی دے نال مکے تو شروع ہویا غار تک آیا غار تو شروع ہویا مزار تک نبی دے نال ہے تے قیامت تک رہے گا تے پھر قیامت دا دن آئے گا حوض کوثر دے دی ابو بکر میرے نبی دے نال ہوئے گا میں یہ روایت بھی پڑھی ہے کہ جدو میرا نبی اپنی جنت وچ ہوئے گا اللہ فرمان گے سونے تو ایشا دے حجرے وچ رہ کے آیا سے دس میری جنت پسند آئی ہے کہ نہیں میری جنت تے راضی ہے کہ نہیں آقا فرمان گے اللہ تو سب کچھ جاننا ہے محمد جے دل دی گل تینوں دسے تے جیڑا مزہ مینوں عائشہ دے حجرے وچ آیا سی او مینوں تیری جنت وچ بھی نہیں آ رہا کیوں نہیں آ رہا فرمایا مولا اوتھے ابو بکر میرے نال سی ایتھے ابو بکر دی جنت وکھری ہے نبی دی جنت وکھری ہے آقا دی جنت تو بعد سوا لکھ نبیاں دیاں جنتاں نے او دے تو بعد ابو بکر دی جنت ہے تے مولا دس پھر کی خیال ہے اللہ فرمان کے دس سونے تو خیال دس آقا فرمان کے اللہ تو میں نو آکھیا سینہ کے والا سوفا یوتی کا ربو کا فترزا کہ میں تینوں راضی کراں گا کہ میں تے ادو راضی ہونا ہے کہ یا ابو بکر دی جنت وچ مینوں پہنچا دے یا ابو بکر نو اٹھا کے میری جنت وچ پہنچا دے اللہ فرمان کے سونے اگر میں تینوں تھلے والی جنت وچ لے جاواں اے تیری شان دے مناسب نہیں اے میرے کرم دے مناسب نہیں میں رب کرم تے فضل کراں گا ابو بکر نو دی جنت چوں اٹھا کے ہتھیری والی جنت وچ پہنچا دیاں گا تاکہ بلکسر دے لوکاں نوں پتہ چل جائے ابو بکر تے نبی دا ساتھ